میرا کوئی شریک نہیں۔ وت آپ پیا آہدا میں انہاں دے ذکر آل محمد شریک ہاں، تساں پڑھو تے میں پڑھدا، کہیں دی ذات ہے؟ محمد و آل محمد۔ صلی علی محمد۔ مجلس عزا دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ صلی علی محمد۔ تکلیف نہ سمجھو، اس امام دے ناں تے درود پڑھو، جیہڑا امام زمانہ پیا فرمیندا ہے، جیہڑا 24 گھنٹاں چ ہک دفعہ ہی میں محمد مصطفیٰ دے پتر کوں یاد نہیں کردا، او ٹکر حرام کھاندا ہے۔ مہدی آخر الزمان دی سلامتی واسطے بآواز بلند صلوات پڑھو۔ صلی علی۔ اے جیہڑا ہی کوئی واعظ ہووے نا جی، ذاکر ہووے، عالم ہووے، ایک ساہ کڈھن واسطے، کوئی اپنی تھکاوٹ دور کرن واسطے یا سر بناون واسطے ملنگ، او بار بار صلواتاں نہیں پڑھویندا۔ لیکن دراصل حقیقت ہے، سچیاں دا ذکر ہے، سچی گل بندے کوں کرنی چاہیدی ہے۔ معصومین پئے فرمیندن، جیہڑا بندہ ساڈی ذات تے کھلے روح دے نال صلوات پڑھدا ہے، زندگی چ اوندے گھر چ رزق دی کمی نہیں ہو سکدی۔ اس وجہ توں بآواز بلند صلوات پڑھو۔ سب توں پہلے بحیثیت حضرت امام حسین علیہ السلام دے ذاکر ہون دے نال میں دعا پیا کرداں، خداوند متعال رب ذوالجلال تہاڈے اس لجپال ذکر دے وچ ٹریا میرا خالق مالک منظور تے قبول فرماوے۔ میرے بھائی، میرے واجب الاحترام حاجی محمد اسلم دا اے صف عزا، ذکر حسین، تمام ذاکرین عظام دی پڑھائی، میں حقیر دی نوکری، امام زمانہ اپنی بارگاہ اچ منظور تے قبول فرماوے۔ ایک اور گزارش ہے، کوئی ذاکر اگر دعا منگدا پیا ہووے، زوار صاحب، تے کھلے روح دے نال آمین آکھی کرو۔ اس وجہ توں آمین آکھی کرو جو شاہ جی حسنین دا پاک بابا پیا فرمیندا ہے، انسان اور اللہ دے درمیان جیہڑا رشتہ ہے، او رشتے دا نام فقط دعا ہے۔ شاہ جی، بندہ بیٹھا حسین دی کچہری چ ہووے، جتھے محمد و آل محمد تشریف فرما ہوون، چاہے کوئی سنی ہے یا شیعہ ہے، سارے اساں عاشق حسینی ہاں۔ تے بندہ کھلے روح دے نال آمین ہی نہ آکھے، تھوڑی جئی زبان نوں بندہ حرکت ہی نہ دیوے، اگر آمین نہیں آہدا، تاں تساں مینوں سمجھاؤ بھئی، اللہ دی پوری کائنات اس جس بندے دا کوئی سہارا نہ ہووے تاں زہرا دا پتر حسین سہارا ہے۔ اتھاں تاں کوئی بے اولاد ہووے تاں اولاد ملدی ہے، بیمار ہووے تاں شفا ملدی ہے، بے رزق ہووے تاں رزق ملدا ہے۔ لیکن جتنی دیر بہا ذہن ہی سوچ، توں جو کچھ منگسیں، اتھوں وصول کر کے ویسیں، اس دی واحد وجہ ہے جیندے ذکر اچ آئے بیٹھے ہو، او جو وڈے لجپال ہے۔ تے مالک حاجی صاحب دے گھراں تے رحمتاں دا نزول کرے۔ زہرا دا پتر، جتنے مومنین تشریف فرما ہو، جیندے جیندے ورثا دنیا توں ٹر گئے، بالخصوص حاجی صاحب دے والدین دے مالک درجات بلند کرے۔ مالک انہاں کوں جنت الفردوس جگہ عطا فرماوے۔ مالک بھائی اقبال دے درجات بلند کرے۔ عزادار آئی، مالک اس دے بیٹے محمد ذیشان دی زندگی دراز کرے۔ حسین دے پتر دی خوشیاں دا صدقہ اس دیاں خوشیاں نصیب ہون۔ مالک اس دے پیو دا سایہ اس تے قائم و دائم رکھے۔ تے جتنے بندے تساں تشریف فرما ہو، جتنیاں نیک خواہشات لے کے آئے ہو، زہرا دا پتر اپنی بارگاہ اچ منظور تے قبول فرمائے۔ مالک تہاڈے گھراں تے رحمتاں دا نزول کرے۔ مالک تہانوں کربلا معلیٰ دا زوار بناوے، بیت اللہ دا حاجی بناوے۔ جتنے بندے تشریف فرما ہو، جتنیاں جتنیاں نیک خواہشات لے کے آئے ہو، مالک انہاں دی شان دے مطابق تیریاں دعائیں مستجاب فرماوے۔ مالک انہاں دیاں جیہڑیاں پریشانیاں، تکلیفاں، حسین دے ذکر دا صدقہ مولا انہاں دیاں پریشانیاں، تکلیفاں دور فرماوے۔ ہن مالک بھائی اسلم دی زندگی دراز کرے۔ میری زندگی چ بھائی امیر عبداللہ، ایہہ پہلی پہلی اک شادی آہے جس شادی دے وچ انہاں محمد و آل محمد نوں یاد کیتا ہے۔ نہیں، مومن تاں اوہ ہے نا جی، جیہڑا اپنی خوشی چ انہاں کو یاد کرے۔ ایہہ بہت پیاری ابتدا ہے۔ مومن ہوندا ہی شاہ جی اوہ ہے جو غمی تاں بندہ ذکر حسین کرویندا ہے نا۔ مومن تاں ہوندا ہی اوہ ہے کہ جیہڑا اپنی خوشیاں چ حسین دا ذکر کراوے۔ تے فیر مقصد ہے، اگر اس دی کوئی برسی آہے اپنے کسے ورثا دی، تاں وت وی محمد و آل محمد دا ذکر کراوے۔ تے مالک حاجی صاحب دی زندگی دراز کرے، حسین دی ماں تے راضی ہووے۔ ہن ذکر حسین کرایا نے، تے جتنے نوجوان تساں تشریف فرما او، حسین دی ماں تے راضی ہووے۔ اساں تہاڈے علاقے دے ہاں، تہاڈے دعا گو ہاں۔ میرے سنی شیعہ جیہڑے بھرا تشریف فرما او، تسیں توجہ نال سماعت فرمائی اے تے سندے پئے ہو۔ میں حقیر تاں دعا دے سکدا ہاں، ایہہ لائن جانے تے وت حسین جانے۔ اجازت ہے میں ذکر حسین تہانوں سناواں؟ مالک شاہ جی درجات بلند کرے۔ سید محسن نقوی کو، اس قلم اٹھائی اے۔ اساں جیہڑے سنی شیعہ تشریف فرما او، بھئی جیہڑے بندے حسین نیت تے حملہ کردے ہن، حسین دے دشمن ہن، مومنین دے خلاف ہن، اس ذکر کو پسند نہیں کردے، تے محسن نقوی جیہڑا ہے دشمن حسین، اوندی اکھ اچ اکھ پا کے اس قلم اٹھائی ہے جیہڑی جناب کو سنویندا پیا۔ محسن آہدا، تیرے دل میں کیسی گرہ پڑی، تجھے اس سے اتنا حسد ہے کیوں؟ جو نبی کی آنکھ کا نور ہے، جو علی کی روح کا چین ہے۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ شاہ جی دعا کرنی ہے، کیونکہ پہلی پہلی ساڈی مجلس ہے، امام بارگاہ دی مجلس اور ہے، گھر دی مجلس اور ہے، لیکن ایہہ وڈے لجپال ہن کہ حسین دے ناں چ اللہ طاقت اتنی پائی ہے، اثر اتنا پایا ہے۔ محسن آہدا، تیرے دل میں کیسی گرہ پڑی، تجھے اس سے اتنا حسد ہے کیوں؟ جو نبی کی آنکھ کا نور ہے، جو علی کی روح کا چین ہے۔ کبھی دیکھ اپنے خمیر میں، توجہ ہے، کبھی دیکھ اپنے خمیر میں، کبھی پوچھ اپنے ضمیر سے۔ تساں توجہ کریسو تاں اگلا جملہ پڑھساں۔ نیاز حسین توجہ کرنی ہے۔ محسن آہدا، کبھی دیکھ اپنے خمیر میں، کبھی پوچھ اپنے ضمیر سے۔ محسن آہدا، وہ جو مٹ گیا وہ یزید تھا، جو نہ مٹ سکا وہ حسین ہے۔ یا علی، کیا بات! حسین دی مہاراج، مولا تہاڈی زندگی دراز کرے۔ مولا محسن نقوی دے درجات بلند کرے۔ بہت سوہنی ابتدا تے بڑی حوصلہ افزائی کیتی نے۔ کربلا دے زوار بیٹھے ہو۔ ایہہ تاں گل کیتی ہے محسن نقوی، وکیل آل محمد علامہ اقبال اک شان حسین وچ رباعی لکھی، آکھو تاں سناواں؟ بھئی اقبال کتنی پیاری، میرے نوجوان بھراوو، اس کتنی پیاری قلم اٹھائی ہے، توجہ ہے؟ اقبال آہدا، علی کا زیب و زین زندہ ہے۔ آہا، سبحان اللہ۔ مولا تہاڈی نیاز منظور تے قبول فرماوے۔ حسین دی مہاراج۔ علی کا زیب و زین زندہ ہے، فاطمہ کا چین زندہ ہے۔ اقبال آہدا، مت پوچھ وقت کی ان بے زباں کتابوں سے اقبال، سنو اذان تو سمجھو حسین زندہ ہے۔ سبحان، الحمدللہ۔ سوہنی توجہ کیتی نے۔ مولا تہاڈی زندگی دراز کرے۔ ہن کیونکہ ساڈی زبان ہے سرائیکی، تے اس کو دعا ہے امام زین العابدین دی، حسین دے پتر دی دعا ہے، جیہڑی زبان تہاڈی ہے، جس او مقصد زبان اچ پورے ملک اچ ذکر ہو رہیا ہے، اے رسول دے پتر دی دعا ہے۔ ہن اپنی زبان اچ ساڈے علاقے دا شاعر ہے، اے تونسے دا شاعر ہے، بشیر حسین غمخوار، اس رباعی لکھی ہے شان حسین اچ۔ اج بھائی حاجی اسلم مجلس کرائی ہے، اج تسیں اپنا گھر بار چھوڑ کے رات کو ذکر حسین اچ آئے بیٹھے ہو، ڈساں جو تہاڈا مقام کتنا ہے؟ اجازت ہے نیاز حسین؟ بشیر حسین غمخوار آہدا، سارا ڈینہہ میں ذکر حسین سنے، ذکر حسین سن کے میں گھر دے وچ آیا، میں شاعر ہاں، میں ویہڑے چ بہہ گیا، ویہڑے دے عین سینٹر اچ اس قلم تونسے بہہ کے اٹھائیے تے میں اپنے شہر اچ مومنین کو جیہڑا بشیر حسین غمخوار رباعی لکھی، اوہ جناب کو سنویندا پیا۔ بشیر آہدا، سدھے راہ تے میں ہن آیا، جیں کو چننا ہا اوں کو چن آیا۔ سدھے راہ تے میں ہن آیا۔ جاگنا نیاز حسین، اے راہ تساں سننا ہے۔ سدھے راہ تے میں ہن آیا، جیں کو چننا ہا اوں کو چن آیا۔ اگلا جملہ تاں پڑھساں جو میرے نال سفر کریسو۔ آہدا، سدھے راہ تے میں ہن آیا، جیں کو چننا ہا اوں کو چن آیا۔ آسمان دو منہ کر کے پیا آہدا، میرے آ جبریل زیارت کر، میں ذکر شبیر دا سن آیا۔ سبحان، سبحان۔ مالک تہاڈی زندگی دراز کرے۔ بس کوئی لمبی مجلس نہیں، کیونکہ شان حسین اچ دو چار رباعیاں پڑھیاں، بس اک دی رباعی دی شرح، اس توں بعد اک دی نعت، او قصیدے دی قصیدہ ہوسی، نعت دی نعت ہوسی۔ اتنا لمبا ہی نہ پڑھاں جو تساں آکھو ہن لہہ ونج۔ بس جتنا تہاڈی طاقت ہوسی، تہاڈی دعا ہوسی، جتنی خواہش ہوسی، اساں پڑھنا ہی اتنا ہے۔ بس دو دے دو لفظ شان حسین اچ میں سناواں، جو سنی شیعہ تشریف فرما ہو، تے تساں سارے حسینی بیٹھے ہو، تے تہاڈا بڑا مقام ہے، بڑا درجہ ہے، بلکہ حسین گواہ ہے۔ اج بندے کافی تنقید کردے پئے سن حاجی صاحب تے، بھئی اے تساں مجلس حسین چا کرائی اے، تے اے بھئی بندے کتھوں آسن تے مومن کتھوں آسن تے تساں کیہڑا کم کیتا ہے؟ لیکن حسین گواہ ہے، دنیا دے عام بندے دی زبانی نہیں، کہیں صحابی دی زبانی نہیں، اس جو مجلس حسین کرائی اے، میں تہانوں رسول دے پتر دا فرمان سنویندا۔ سبحان اللہ۔ شاہ جی، مالک تعالیٰ تہاڈی زندگی دراز کرے۔ اے جو ذکر حسین کرایا سی، اے جو شام اج راتی مجلس ختم ہووے تے فجر توں پچھے تیرے کول کوئی، بھئی رات کجھ مجلس کرائی اے، تو کوئی ایسا پیغام دیواں جیہڑا وصول کر کے ونج۔ بھئی رسول دا پتر حسین دے ذکر دا مقام ڈسیندا پیا ہے۔ او رسول دا پتر کیہڑا ہے؟ تیرا ستواں امام موسیٰ کاظم علیہ السلام دا فرمان۔ سبحان اللہ۔ تے اس جی دعا پیا کردا، اے جتنے بندے تشریف فرما ہن، تے اے جیہڑا 2024 ہے، میں تہاڈے حق اچ دعا پیا کردا، بھئی حسین دی ماں تہانوں اگلے سال امام موسیٰ کاظم علیہ السلام دی ضریح دا بوسہ دیون دی توفیق عطا فرمائے۔ مولا رضا دی ضریح دا بوسہ دیون دی مولا توفیق فرماوے۔ امام مجلس حسین دا ذکر دا مقام ڈسائے۔ جیہڑے پڑھے لکھے بیٹھے ہو، بہت پیاری جہی بات، نفیس بات، ساڈے بھرا بیٹھے نے مومن، تہانوں سنویندا پیاں۔ تے دنیا دے عام بندے دی زبانی نہیں، رسول دا پتر باب الحوائج امام موسیٰ کاظم علیہ السلام پئے فرمیندن، شام دے زوار بیٹھے ہن، مجلس حسین دا مقام پئے ڈسیندن۔ امام پیا فرمیندا ہے، باب الحوائج موسیٰ کاظم علیہ السلام، بھئی اک روز مدینہ دے بازار اچ صحابہ دے رلے میں گزراں تے امام ہک مقام تے رکین تے ڈٹھا کیا ہے، ہک دکاندار بیٹھا ہے، او خرید و فروخت، لوک آ رہے آئے، او سودا سلف دے رہے آئے۔ امام صحابہ دو ڈٹھا، آہدا سامنے دکاندار ڈیکھو۔ امام پیا فرمیندا، رسول دا پتر ہو کے میں تہانوں پیا آہدا، اے بندہ اج آلی رات دا مہمان ہے۔ اے بندہ جیہڑا دکان تے بیٹھا ہے نا، توجہ ہے، پریشان تاں نہ ہو بیٹھے، دعا کردے پئے ہو۔ اے جیہڑا بندہ دکان تے بیٹھا ہے، ایندی زندگی ختم ہو گئی ہے۔ اے اج آلی رات دا بندہ مہمان ہے۔ ہن ہووے امام دا فرمان، صحابہ دی جرأت نہیں۔ رات گزر گئی، دن ہو گیا مولائ، اوہو ٹائم، اوہو بازار، اوہو امام موسیٰ کاظم علیہ السلام صحابہ دے رلے اسے مقام تے کھڑ گئے۔ ڈٹھا کیا ہے؟ او بندہ دکان تے زندہ و سلامت بیٹھا ہے۔ توجہ ہے؟ او بندہ دکان تے جیندا بیٹھا ہے۔ صحابہ فرمائے، مولا، انکار دی جگہ نہیں، تہاڈا فرمان اللہ دا فرمان، لیکن مولا ویکھو تو سہی، او بندہ جیہڑا تساں آکھیا زندگی دی آخری رات دا مہمان ہے، او بندہ اجاں ہی دکان تے جیندا بیٹھا ہے۔ امام پیا فرماندا، پریشان کیوں تھیندے ہو؟ اوندی دکان تے ویندے ہاں تے دکان تے ونج کے پچھ لیندے ہاں بھئی تیری زندگی دا راز کیا ہے؟ ایہہ تیری زندگی دا راز کیا ہے؟ پریشان کیوں تھیندے ہو؟ امام ٹر پئے۔ ہک نفیس جیہا لفظ ہے، ہے رات، میں تھوڑا جیہا اس لفظ تے میں جناب دی توجہ اور امتحان لیونا چاہنا بھئی تساں کیویں سفر کردے پئے ہو۔ استاد جی، او دکاندار، او مومن، کتنا مقدراں تے نصیباں والا جو رسول دا پتر زیارت واسطے اس دی دکان تے جا رہے ہیں۔ امام سلام پائے، علیک السلام۔ مولا فرمیندے، زندگی دی آخری رات ہے، پچھلی گزر گئی ہے، کیہو جیہا وظیفہ کیتا ای، کیہو جیہا عمل کیتا ای جو زندگی تیری ودھ گئی ہے؟ آہدے، مولا میں ہور کجھ نہ جاندا، میں دکان بند کیتی ہے، دکان بند کر کے میں گھر دے وچ گیا، مینوں پتہ لگا جو مہمان خانے تے اک میرا مہمان آیا ہویا ہے۔ او مہمان کیہڑا آہی؟ او حضرت امام حسین علیہ السلام دا ذاکر ہے۔ مہمان کیہڑا شاہ جی؟ مظلوم حسین دا ذاکر آہی۔ جیویں ذاکر اتھاں تشریف فرما ہن، ذاکر دا بڑا مقام ہے، عزادار دا بڑا مقام ہے۔ ذاکر ذاکر بن کے راہوے تے عزادار عزادار بن کے راہوے، بڑا مقام ہے۔ آہدے، مولا او کون آہی؟ او حسین دا ذاکر آہی۔ میں مصافحہ کیتا، مصافحہ کر کے میں گھر دے وچ آیا۔ میں اپنی بیوی دے نال مشورہ کیتا ہے بھئی ساڈا مہمان ہے، دوجا حسین دا ذاکر ہے، اگر مشورہ مینوں ڈے، اج میں نیازی پکاواں چا تے رسول دے پتر حسین دا ذکر ہی کراواں چا۔ اج والی رات میں حسین دا ذکر کراواں چا۔ مولا میں نیاز مولا دی پکائی اے، نیاز پکا کے میں پردے دا انتظام کیتا ہے، میں اعلان کر چھوڑا ہے، مومنین کٹھے ہو گئے، مجلس حسین کرائی اے، مجلس حسین کرا کے مولا لنگر کھوایا اے، لنگر کھوا کے سم گیا۔ امام فرماندے، خاموش، ہن اگاں میں دسینداں جو رسول دا پترا، توجہ ہے؟ ہن توں خاموش ہو ونج، ہن میں دسینداں۔ جداں لنگر حسین کھوایا ای تے مجلس حسین کرائی ای، مجلس حسین کر کے ستا اے، اس ویلے فرمایا، اللہ فرمایا، جبریل! جی رب جلیل۔ ونج فلاں شہر اچ فلاں بندے میرے عاشق حسین دی مجلس کرائی اے، نیاز پکائی اس مولا دی، اس دا عمل میں اللہ نوں اتنا پسند آ گیا ہے، میں خالق اوندی 100 سال زندگی ودھا چھوڑی اے، اوندا رزق ہی عام کر چھوڑا۔ سبحان اللہ۔ 100 سال، 1 سال نہیں، 100 سال، اپنے لفظاں دے مارا، 100 سال میں ایندی زندگی ودھا چھوڑی اے، ایندا رزق ہی عام کر چھوڑے۔ ایہہ ذکر حسین کراونا، ایہہ انبیاء اور محمد و آل محمد دی سنت ہے۔ ایہہ بقائے دنیا تے جیہڑا بندہ خرچہ کردا پیا ہے بھائی ذکر حسین تے لکھاں کروڑاں روپیہ ہے، علاقے والے پریشان تے نہ ہو بیٹھے۔ ایہہ لکھاں کروڑاں روپیے جیہڑے لوک لیندا پیا ہے، ایہہ کوئی لوک پاگل ہے؟ ہر بندے دے ذہن چ ہے، جئیں حسین نانے دا ادھار نہیں رکھا، تیرا ادھار رکھدے؟ حسین بہت بڑا کریم ہے، حسین بہت بڑا سخی ہے۔ حسین ایڈا وڈا سخی ہے، نہ ساکوں ابتدا دا پتہ ہے، نہ کوئی انتہا دا پتہ ہے۔ حسین بہت وڈا کریم ہے، حسین بہت وڈا لجپال ہے۔ حسین، تساں مقدراں تے نصیباں آلیو جو اللہ تہانوں حسین جیہا امام عطا کیتا ہے۔ تے میں حقیر تے تسیں حسین دا کیا مقام بیان کر سکدے ہو یا کیا دس سکدے ہو حسین دے متعلق، جیندے متعلق نبیاں دا سلطان پیا فرمیندا ہے۔ توجہ ہے؟ صلوات پڑھو محمد و آل محمد۔ مالک بابے ناصر عباس زندگی دراز کرے، حسین دی ماں انہاں تے راضی ہووے۔ صلوات پڑھو محمد و آل محمد۔ حسین دا ذکر ہی سندے پئے ہو، سخی تشریف فرما ہن۔ توجہ ہے؟ میں مجلس حسین سناواں تو تساں مقدراں تے نصیباں آلے ہو جو اللہ تہانوں حسین جیہا امام عطا کیتا ہے۔ تے تسیں تے میں حسین دا کیا مقام تے کیا درجہ مجلس حسین چ دساں، جیں دے متعلق نبیاں دا سلطان پیا فرمیندا ہے، تے اللہ دا نبی اتنے تک بولیندا نہیں جب تک خالق نہ آکھے، تے رسول پیا فرمیندا ہے، الحسین منی وأنا من الحسین، حسین میرے وچوں ہے اور میں محمد مصطفیٰ حسین دے وچوں۔ حسین تاں او ہستی ہے جیں اللہ دی پوری کائنات نوں نبی دسیا ہے بھئی میرا حسین کیا ہے۔ حسین تے تیری نماز ہے، حسین تیرا روزہ ہے، حسین تیرا حج ہے، حسین تیری صراط مستقیم ہے۔ لا الہ دی بنیاد زہرا دا پتر حسین ہے۔ توجہ ہے؟ حسین دی ماں تہاڈے تے راضی ہووے۔ دوستو بزرگو، تمام، بالکل میں نعت دے قریب آ گیا۔ تمام مذاہب وچوں جیہڑا اللہ نوں مذہب پسند ہے نا، اس مذہب دا ناں ہے مذہب اسلام۔ اے ذاکراں دی ساریاں گلاں ہوندیاں رہندیاں۔ تے تمام مساجد چوں، تمام مساجد چوں جیہڑی اللہ نوں مسجد پسند ہے، اس دا ناں ہے مسجد نبوی۔ تے اللہ دی بھری کائنات چوں، تمام نمازیاں چوں جیہڑا اللہ نوں نمازی پسند ہے، او نمازی دا ناں محمد مصطفیٰ ہے۔ جیہڑی رباعی دی شرح تہانوں میں دسی ہے، ایک بہت بڑے شاعر دی محنت ہے، اتھے میں تہانوں گھن ونجنا چاہندا۔ ہن مسجد نبوی ہے، سرکار دو عالم نماز پڑھا رہے ہیں، جس میرے بھائی ذکر حسین کرایا ہے، حسین دا ذکر کرایا ہے، اس حسین دا بچپن ہے، آ کے نانے دی پشت تے سوار ہو گیا ہے، بلکہ انج آکھاں، حسین نانے دی پشت تے انج مصلے تے انج مطمئن بیٹھا ہے جویں نمازی مصلے تے مطمئن بہندا ہے۔ نانے دی پشت تے سوار ہے۔ اے ساڈے علاقے دا ایک حجات نصیری شاعر آہی، مالک اس دے درجات بلند کرے، اس قلم اٹھائی شان حسین وچ۔ تے کیا بات ہے جی، تساں ڈٹھو حجات نصیری نوں۔ بھائی ہن ذہن گھن ونج مسجد نبوی، نبیاں دا سلطان نماز پڑھا رہیا ہے، حسین دا بچپن ہے، حسین بیٹھے نانے دی پشت تے، حجات نصیری پیا آہدا حسین کھیڈے نماز بندی۔ حسین کھیڈے نماز بندی۔ کجھ بولنا ہی ہے، تہاڈے تے ساڈے گھر دی گل ہے۔ تے میں توں بعد ظفر عباس شاہ کوٹ بیلیاں نے تشریف فرما ہن، او ساڈے مہمان ہن۔ اس توں بعد ملک نہید عباس جاگی پہنچن والے ہن، اسی پڑھنا ہے۔ اتنی داد ڈیوائے جو گھر تک تہاڈے حق وچ دعا کریندے ونجن۔ ہاں، تہاڈے ساڈے تے شاہ جی گھر دی گل ہے۔ حسین کھیڈے نماز بندی، نبی وی سر کوں اٹھا نہیں سکدا۔ نمازی ڈیہدن حسین بیٹھے تے کنڈ توں کوئی لہا نہیں سکدا۔ ہر دے دل وچ حسین حسین ہے، اے دل توں کوئی بھلا نہیں سکدا۔ سر کوں چیندن، ول رکھیندن، اچا کوئی الا نہیں سکدا۔ حجات نصیری پیا آہدا نماز سرور دی قائم راہندی، جے کنڈ تے آ کے حسین باہوے، توں فتوے لیندے نماز دے وچ کوئی علی ولی دا ناں نہ چاوے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک۔ ہن تسی آپ ہی کوئی مجلس وچ بہہ ونجو۔ ٹھیک ہے، صلوات پڑھو محمد و آل محمد۔ ہن تہاڈا جتنا نعرہ بلند ہوسی نا، بالکل 5 یا 4 منٹ، کیونکہ جیہڑا وعدہ ہی نعت دا، او نعت دی نعت ہے، قصیدے دا قصیدہ ہے۔ تے ایہہ ربیع اول دا مہینہ، اس دے حوالے دے نال ہے نعت، کیونکہ سنی شیعہ تشریف فرما ہو، تے ذاکر او ہوندا جیہڑا مجمع شناس ہووے۔ موسم دے نال بندہ چیز پڑھے تے لا پیاری لگدی ہے۔ تے وت اس نبی دی آمد دا مہینہ ہے، جیندا ناں محمد دا، ہک دفعہ ناں چاؤ، ڈو دفعہ منہ بوسہ گھندا ہے۔ وت بندے محمد۔ تے عربی دا مہینہ ہے، ہر جگہ تے مساجد وچ میلاد مصطفیٰ ہو رہیا ہے، اہل تشیع کرا رہے ہن، بڑے خوش نصیب ہو، رسول دا ذکر کرا رہے ہو۔ تے تہانوں میں اک نعت سنواونی ہے، لیکن نعرہ اتنا بلند ہووے جو نجف اشرف جیہڑے گئے ہو، اسیں گئے ہاں، مولا 11 پتراں سمیت تیرے حق وچ دعا واسطے اتھاں ونجے۔ انج نعرہ بلند سناؤ، جناب کوں میں نعت سناواں۔ نعرہ حیدری۔ اجازت ہے؟ تسی صلوات پڑھو محمد و آل محمد۔ نبی ہی آسرا۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ اسیں تاں سوچے بھئی علاقے آلیاں کوں تساں گھٹ سنسو، ذکر دی طاقت اتنی ہے۔ ماں حسین دی تہاڈے راضی ہووے۔ نبی ہی آسرا ہے کل جہان دا، نبی ہی آسرا ہے کل جہان دا، نبی دا آسرا ہے ماں حسین دی۔ ماشاءاللہ، کیا بات۔ ماں حسین دی راضی ہو۔ مالک میرے بھائی دے بچڑے دی زندگی دراز کرے۔ حسین دی ماں ہک دے لکھ کرے۔ بڑا خوش نصیب ہے۔ دنیا پتراں دی شادی کریندا ہے تے لوگ کئی کئی خوشیاں کریندا ہے، لیکن ذکر حسین کرایا۔ میرا بھائی خوش نصیب ہے، اج اس دے محمد و آل محمد مہمان ہے۔ تے میں حسین دی ماں دی شان ڈساونا چاہنا۔ اللہ جو محمد دا مقام اتنا بلند کیتا ہے، ڈساں جو حسن تے حسین دی ماں دا کتنا مقام بلند ہے۔ توجہ کرنی نے سنی شیعہ، لین جانے تے حسین جانے۔ تائیوں تو بار بار شاہ جی ایہہ کجھ آہدا پیاں، نبی ہی آسرا ہے کل جہان دا، نبی ہی آسرا ہے کل جہان دا، نبی دا آسرا ہے ماں حسین دی۔ خدیجہ، آمنہ، حوا، آسیہ، انہاں دی پیشوا ہے ماں حسین دی۔ سبحان اللہ، الحمدللہ۔ حسین دی ماں راضی ہو۔ ساؤنڈ والا تھوڑا جیہا ساتھ دیویں۔ کیا بات، بہت سوہنا استقبال کیتا نے۔ شرح دی ضرورت نہیں، شعر اپنا تعارف آپ کریسی۔ تسی صلوات پڑھو تے میں سین دی شان دا شعر سناواں۔ مریم وی جاندی اے، جیں کوں رب چا ودھاوے۔ خاتون کوئی او جئی سین دی ڈکھاوے۔ کیا بات۔ مریم وی جاندی اے، جیں کوں رب چا ودھاوے۔ جبریل جیندے بوہے تے بن پچھیا نہ جاوے۔ خاتون کوئی ایہو جئی سین دی کیویں ہمسر بنے، جیندے قدماں اتے رکھے حسین سر۔ جاگنا نیاز حسین، جیندے قدماں اتے رکھے حسین سر، او صاحب حیا ہے ماں حسین دی۔ نعرہ حیدری۔ سبحان اللہ، الحمدللہ، زندگی باقی تے ملاقات باقی۔ نعت سوزیاں نال سوہنی لگدی ہے، قصیدہ سوہنیاں دے نال سوہنا لگدا ہے۔ تساں میرے سوزی بن ونجو۔ آخری شعر، میں حسن تے حسین دا مقام ڈسنا چاہنا، حسین دی ماں دا مقام ڈسنا چاہنا، جو رسول دی دھی دا کتنا مقام ہے، جو پوری اسلام دا مرکز ہے۔ میرے واسطے لکھاں دی تعداد وچ بیٹھے ہو، آکھو تے جناب کو شعر سناواں، تسی صلوات پڑھو تے جناب کو میں شعر سناواں۔ شاہ تو بی بی the لال، اپنی ماں دی وجہ توں، دین پناہ بے مثال، اپنی ماں دی وجہ توں۔ پچھ تاں سہی میرے جئے خاکی بندیاں کولوں، حجاب مصطفیٰ، اعزاز مرتضیٰ، حجاب مصطفیٰ، اعزاز مرتضیٰ، نماز انبیاء ہے ماں حسین دی۔ دعا برائے مدد خدا۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا كاشف الكرب عن وجه الحسين، اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين. يا أبا الفضل العباس عليه السلام. رب صل على محمد وآل محمد۔ ہجرت میں مصطفیٰ نے کہا یا علی مدد۔ دیکھو، بھائیاں اہتمام کیتا ہے شادی تے ذکر پاک دا، تاں تساں زیادہ دیر میں تہاکوں تکلیف نہ ڈیساں، میں وی اینڈ کرنا ہے۔ تے جتنا سنسو میں اتنے قصیدے سنویساں۔ مالک انہاں دا اہتمام اپنی بارگاہ منظور و مقبول فرماوے۔ ہجرت میں مصطفیٰ نے کہا یا علی مدد، اور بستر پہ خود سلا کے کہا یا علی مدد۔ آہدا پیاں سو کر خدا کی ساری رضائیں خرید لیں۔ جبریل نے جگا کے کہا یا علی مدد۔ اچھا، سارے جاندے ہوسو، ہجرت دی رات نبی دے بستر تے علی مولا ستے ہن۔ نبی اعلان کیتا ہا، کوئی ہے جیہڑا میرے بستر تے سمے؟ بھلا کوئی کیویں نہ چاہوے ہا جو نبی دے بستر تے نہ سموں۔ صحابہ اگے ودھائے، میں سمساں، میں سمساں۔ نبیاں دے سلطان فرمیندن، سمو ضرور، لیکن ہک گل یاد رکھائے، اج میرے موت تے بستر تے موت دا خطرہ ہے۔ وت سیانے بندے بیٹھے ہو، موت دا ناں کوئی کوئی سن کے پچیندا ہے۔ نبی فرمایا، موت دا خطرہ ہے۔ سارے پچھے ہٹے۔ میرے امام مولا علی علیہ السلام اگاں ودھے۔ میرے امام فرمیندن، اگر میں پوری زندگی وچ سکون دی نندر کیتی ہے تاں او ہجرت دی رات کیتی ہے۔ میرے امام نبی دے بستر تے ستے۔ خالق نے جبریل نوں بھیجا ہے، ونج علی نوں آکھ، اپنا اے سمن وچیندا ہے۔ جبریل آیا، مولا خالق پیا آہدا ای، اپنا اے سمن وچیندا ہے۔ میرے امام فرمیندن، جبریل، کیا خالق کول اے سمن کوئی نہیں؟ خالق کول اے سمن کوئی نہیں؟ جبریل، کیہڑی گل کیتی ہے؟ جبریل آہدا ہے، سب کچھ خدا کے پاس تھا، سونا نہ تھا نصیب، سونا تمہارا دیکھ کے وہ بھی مچل گیا اور مجھ سے کہا کہ جلدی سے جا کر خرید لے، پھر مل نہ پائے گا جو یہ موقع نکل گیا۔ رات the time ہے، میں چاہندا کہ جناب نوں اک دو قصیدے سناواں۔ اجازت ہے میں قصیدے جناب نوں سناواں؟ اے جیہڑے